سن لگے وہ اٹھے اکبر آزان او پیو تیرے کو پیو تیرے کو وچ کربل دے کیا ویڑے ظلم طوفان اٹھے آزان سن گھننے پھپھیاں میرا لحظے دا مہمان پیرو حسین مہانا شان بابائی ناشا مہدونے تسا صحبانا دے بیٹھے ہمیں بیٹھے ہاتھ رکھتا اپنے ہاتھ جب پترا دی یاد ہوئے وہ میں کو دسواں اللہ دے نہ دے بھیا کھا گے تیرے ہاگے چھوڑے والا نہیں اٹھے ول وطناتے واصل تھے پتر مرن وہ وط در در تھکڑے کھاندے ماں پوشاک او پبائی اکبر اورے پیو تو کمال بدھائی ون تیری سونی شکل محمد والی رخ نال قابل کئی ون کہیں بے نظر اکبر بلنا بلیے ایک باری ٹر دے اللہ بھی جانے کت قسمت ہو سے کت بینا سفر تیاری او قسم اللہ دی حسام اللہ دی تیرے نکھلے دی ویرا تے میں روسا عمرہ ساری پوری اترے میرے نانے دی رہ رب دی آدھی مطلع سبحان اللہ اسگار والے ہاتھوں دے چایا پیر حسین میدان سے آیا اسگار والے ہاتھوں دے چایا پیر حسین میدان سے آیا اور حرمل تیر چاہتی چھٹایا جب حرمل دا او بلی حرمل دا دمنا ترائے واری بار لد ماں بچن نکلے میرے اماں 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 او خیمے وچوی خیمے وچو آواز آیا میں کو مار مکائے غمہ میں کو ہیلا چاہ دے دے وہ تو پہنچ نہیں سکتے اماں اسگر والے ہاتھوں دے چایا پیر حسین میدان سے آیا اور حرمل تیر چلایا اور حرمل تیر چلایا سن صغیرہ گل وچ کیڑا موتوں کھیرا سن صغیر شہادت پاکی و تیر دھمن دے میں حد موڑ دے پن کر بچ